الله. الحمد لله الذي جعل الإسلام خير الأديان ومذهب أهل السنة والجماعة خير المذاهب في الإسلام. والصلاة والسلام على نبي آخر الزمان وعلى آله وصحبه الكرام. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون. وجاءوا أباهم عشاء يبكون. قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. وجاءوا على قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون. وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين. وقال الذي اشتراه من مصر لامرأته
أكرمي مثواه أكرمي مثواه عسى أن ينفعنا عسى أن ينفعنا أو نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث والله غالب على أمره والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وہ خشک شاخوں کو تازہ گلاب دیتے ہیں عہد پیری کو پھر سے شباب دیتے ہیں پڑھ لے درود و سلام غفلت نہ کر خدا کی قسم وہ آج بھی تیرے سلام کا جواب دیتے ہیں الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا آقا نامدار مدنی تاجدار سرور کائنات احمد مجتبی حضور جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی مقدس معطر پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد عاجزانہ دعا ہے حق تعالی دی بارگاہ دے اندر کہ مالک تعالی اساں تمامی مسلمانہ کو زندگی اسلام دے مطابق گزارن دی توفیق عطا فرماوے اور دنیا دے انسانی شر شیطانی شر ہر شر فتنے تو محفوظ فرما کے اپنی دائمی پناہ نصیب فرماوے۔ اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر جڑا ترتیب وار موضوع شریف چلدا پہ ہے قصہ سیدنا حضرت یوسف علیہ السلام دی تریجی قسط جتوں پچھلے جمعۃ المبارک تے چھوڑے آئی اتھوں اگے چلاونا ہے۔ مالک تعالی دی توفیق دے نال اتھوں اگا شروع کریں دے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اختتام کیتا سے کہ حضرت یوسف علیہ السلام کو آپ دے بھائیاں نے آپ کو تیار فرمایا اپنے نال گھن ونجن واسطے، اگے والد تو اجازت بھی کی تے والد نے اجازت دیتی، روانہ فرمایا تے جتنے تک حضرت یعقوب علیہ السلام آپ دی نظر مبارک آپ تک پہندی گئی، جتنے تک حضرت یوسف علیہ السلام آپ کو نظر آندے رہ گئے، آپ
بیٹھے رہ گئے کھڑ کے. تے جس وقت آپ دا دسنا بند تھی گیا، آپ پیچھے بیٹھے. جس وقت والد تو اجازت کی تھی، براما نے ایک بھائی نے آکے میں چاہنا، دوجے بھائی نے آکے میں چاہنا، ایویں ہک مونڈے تو لہاوے بیا چاہ گنے، بیا لہاوے بیا چاہ گنے. واری واری دے نال آپ کو چاہتے رہ گئے. جو ہی والد دی نظر تو اڈر تھے، والد دی نظر تو اڈر تھے تے ایک بھائی جڑا چاہتی ویندا ہا اون چاہ کے تے آپ کو تلے زمین تے مارے. طرح طرح دیاں تکالیف شروع کر دیتے نے حضرت یوسف علیہ السلام کو بھائیاں نے. آپ نے فرمایا ایک تکلیفاں دیون شروع کیتے نے تے آپ نے فرمایا ہن منڈے تے میں کچاتی ودیا وے، ہن مریندے کٹیندے پے وے، حتیٰ کہ اتنے تک آپ دے جسم مبارک دے وچوں خون نکل آیا. اتنا مارے نے آپ دے بھائیاں نے. آپ نے پوچھا بھی ظلم میرے نال کیوں کریں دے پائے ہو؟ آپ رومن لگ گئے. بھائیاں نے آکھیا اے تیرے خواب دی تعبیر ہے. مذاقن انہاں آکھیا بھی جڑا تو خواب ڈٹھئی اے اون خواب دی تعبیر ہے. ہن بھائیاں نے جس وقت مرے دے رہ گئے، آپ یکدم حضرت یوسف علیہ السلام آپ مسکرا پائے. بھائیاں نے آکھے ہونے تو روندا پیا آمی، ہن تو مسکرا پائیں، اس دی کیا وجہ ہے؟ کیا وجہ ہے تو مسکرا پائیں؟ آپ نے فرمایا کہ ہک ڈی میں گھر دے اندر کھڑا ہمی، میں تھاکو بھائیاں کو ڈٹھے کہ تساں شکار کر کے میرے سارے بھائی یعنی 10 دے 10 بھائی، 11واں بھائی حضرت بنیامین اوتے آپ تو چھوٹے ہیں بھئی میں گھر دے اندر کھڑا ہمی، تساں ساری جماعت آدھے پہ آوے. میرے دل دے اندر خیال ہے کہ جندے ایسے بھائی ہوئن، اتنے مضبوط اتنے طاقتور بھائی ہوئن، ان کو کون تکلیف پہنچا سکتا ہے؟ آج وقت آیا ہے کہ دوجہ تو تکلیف نہیں ملی، تکلیف ملی ہے تو انہاں بھراما تو ملی، تکلیف ملی ہے تو انہاں بھراما تو ملی ہے. انہاں بھائیاں نے اتو جو ہی آپ کو آپ جتا راندے ہیں اس تو آگے جتا 9 میل دے فاصلے دوتے کنعان دے رستے دوتے ایک کوہ ہا، کھارا کوہ یعنی کوڑا پانی ہا، اس دا اور رستے دوتے ہا اور رستہ مصر کو ویندا ہا. بھائی گھن گئن انہاں دا مقصد یہ کہ کوہ دے وچ سٹے سوں کوئی قافلہ آسی جیڑا کٹ کے تے ان کو گھن ویسی. والد دے نظراں تو اوڈر تھی ویسی، پچھے والد دے نظراں دے وچ ساڈی قدر بن ویسی. جس وقت انہوں نے آپ کو گھن کے گئے رسی دے نال بدھے ہونے، او جڑا خوہ ہا کنعان دے رستے دوتے ایک خوہ کھٹایا گئے ہا. ایک خوہ حضرت نوح علیہ السلام دے 3 بیٹے ہیں، کنعان، سام تے دام. ایک کنعان ایک بڑا بدتمیز ہا جن دے متعلق جڑا کافر بنیا حضرت نوح علیہ السلام دا پتر. بیا سام او دے متعلق امامہ دا سخت رویہ نہیں. بیا جڑا دام او اللہ دا نبی بنیا، حالانکہ اے بھی ہن نبی دی اولاد، اللہ دے نبی دی اولاد ہیں. 3 بیٹے حضرت نوح علیہ السلام دے، وہ کافر کیوں بنیا؟ دوجے دے متعلق درمیانہ رویہ کیویں ہے؟ تریجا نبی کیویں بنیا؟ حالانکہ پتر تے نبی دن. ہن اتنا جڑی وجہ بزرگان دین امامہ نے لکھی ہے وہ اے وجہ ہے کہ ایک مرتبہ حضرت نوح علیہ السلام آپ آرام فرمیندے پئے تے ہوا دی وجہ دے نال آپ دی پنڈلی مبارک تو چادر اتر گئی. آپ نیندر دے عالم دے اندر ہم پنڈلی دو تو چادر اتری تے کنعان آپ دا بیٹا
نالو گزرا دیکھ کے ہسدا تر گیا. رب کو یہ گل گوارا نہ آئی. دوجا سام آیا ہسیا تے نا ان نظر بے پاسے کر کے تے ٹر پیا. تیجا جڑا دام آیا انہیں آ کے سب تو پہلے پنڈلی دے اوتے والد دا کپڑا جوڑیا, پردہ کجیا, کجن تو بعد آپ اپنے رستے کو ٹر پائے. اس ادب دی وجہ دے نال اللہ تبارک و تعالی نے ادب کیتے اللہ دے نبی دا. جناب دام نے اس دے صدقے اللہ تبارک و تعالی انہاں کو نبوت عطا کی تھی اور کنعان کھلیا, ہسیا, مذاق کیتے اس دی وجہ دے نال وہ ایمان تو بھی محروم گیا. اے جڑا کنعان دے رستے دے اوتے کھوا اے آپ دے بھائی حضرت دام دے بھائی سام نے کھدوایا ہا. 70 غز زمین دے وچ ایڈا بڑا کھو ہا. او دی چوڑائی 17 غز آئی اور اس دی لمبائی 70 غز آئی. حضرت یوسف علیہ السلام کو بھایا نے گھن کے گئے, رسی دے نال بدیا, بد کے تے کھو دے وچ سٹن والا جڑا آپ دا بڑا بھائی یہودا, جناب یہودا, انہوں نے جو ہی آپ کو تلے لٹکایا تے خیال آیا کہ والد نے آکھا ہا کہ یوسف کو کوئی تکلیف نہ آوے. انہوں دا ارادہ تبدیل تھیون پیا تے آپ دے بے بھائی کھڑے ہیں جناب شمون. انہوں نے جلدی نال خنجر دے نال اور رسی کٹ دیتی. انہوں نے آکھا بھراوا تو ساڈے نال مشورے دے وچ آویں, ہن تو ارادہ تبدیل کرے دا بھائی. جناب شمون نے جلدی نال ہی رسی کٹ دیتی. رسی کٹ دیتی. اللہ تبارک و تعالی نے جبریل کو حکم دیتا, اے جبریل یوسف دے پانی تو ونن تو پہلے ان کو اپنے پراں دے اوتے جھل گئے. حضرت یوسف علیہ السلام کو حضرت جبریل امین نے پانی تو ونن تو پہلے آپ کو اپنے پراں دے اوتے چاہ دے, چاہ کے تے نال ہی ایک پتھر ہا, اس پتھر دے اوتے بلا دیتے. آپ کو اس کھو دے اندر سٹیا, بھرا پوری دیوار کھیتے رہ گئے. کھیڈن تو بعد کھیتے رہ گئے, پوری نہیں کھیتے رہ گئے. کھیڈن تو بعد کیا کیا کہ انہوں نے ارادہ کیتا گھر دا ارادہ کیتوں نے. ارادہ کرن تو بعد شام دا رات دے ٹائم انہاں جنگل تو اتو ایک بکری دمبا ذبح کیتوں نے. حضرت یوسف علیہ السلام دا کرتا مبارک, قمیض مبارک یعنی چولا مبارک لہایوں نے لہا کے تے آپ کو کھو دے اندر انہاں سٹے ہے. تو چولا لہا کے انہاں نے ایک دمبا ذبح کیتا ہے. ان دا سارا خون آپ دے چولے مبارک دے لائے. لاون تو بعد واپس ہردے پائیں, واپس دھارا لے پاسے جو ہی ٹرین شام دے وقت ٹرین تے کیا آخدن وجاؤ اباہم عشاء یبکون. رب نے قرآن دے اندر ان الفاظوں دے اندر بیان فرمایا وجاؤ اباہم, او آئین اپنے والد دے کول عشاء یبکون, دھاڑا مریں دے اپنے والد دے کول آئین روندے. اس طرح دھاڑا مریں دے آئین کہ کوئی بے ہوشی دے عالم دے اندر آنا پائے, کوئی کیڑے عالم دے اندر پورے زور و شور دے نال پورا ماتم کریں دے آنے پائیں. نال آلے پوچھ دن کیا وجہ ہے, کیا مسئلہ بن گئی ہے, کسے کو کوئی نہیں دسے دے پائے, کسے کو کوئی جواب نہیں دے دے پائے. بالکل چوپن, بس کوئی گڑ گڑانا پائے, کوئی ڈھاندا پائے, کوئی ہوندا پائے, دھاڑو پٹار کریں دے آنے. عشاء یبکون, یبکون یعنی اونچی آواز دینا. اتنا قرآن دے اندر یبکون دا لفظ ہے. وجاؤ اباہم عشاء یبکون, او سارے جماعت ماتم کریں دے ہویا, پٹیں دیا ہویا. کوئی ڈھاندا آندے, کوئی کس طرح, کوئی کس طرح رون دے آندے. والد دے کول آئین, لوگ پوچھتے ہیں, لوگوں کو کچھ نہیں دسیا. قالا یا ابانا انا ذهبنا نستبق
وَتَرَكْنَا يُوسُفَ عِنْدَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ قَالُوا يَا أَبَانَا جو آندن آپ دے والد نہیں پوچھیا، حضرت یعقوب علیہ السلام نے نہیں پوچھیا، آکے تھجو دسیندن قالوا یا ابانا، اے ساڈے والد، انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا، انا ذهبنا اساں آپت وچ مقابلے بازی چوتے رہے کہ ساڈے چ دوڑ دا ڈھیر کیڑا ہے، بھج دا زیادہ کیڑا ہے، اساں تسا جو آکھیا کہ میں یوسف کو گرم ہوا تک نہیں لگن دیونا، اس واسطے اساں یوسف کو اپنے نال نہیں گھن گئے، دوڑ دے وچ شامل نہیں کیتا، اساں اپنے ساز و سامان دے کول یوسف کو ملا کے تے اساں کیا کیتے، انا ذهبنا نستبق، اساں دوڑ دے اوتے ہک بیدن نال مقابلہ بازی چوتے رہے ہیں، اساں ان کو بلا دیتے اور اساں دوڑی چوتے رہے بشارے کیڑا زیادہ دوڑ دا ہے، وَتَرَكْنَا يُوسُفَ عِنْدَ مَتَاعِنَا، اساں انہاں کو اپنے اسباب دے کو یعنی اپنے مال دے کو چھوڑ دیتے سے، آکے کیا دے دے فَأَكَلَهُ الذِّئْبُ، یوسف کو بھیڑیا کھا گئے، وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ، بابا اسا اپنی گال دے وچ ہے سچے مگر تساں ساڈے تے یقین نہیں کرنا، وجاءوا علی قمیصہ بدم کذب، دکھیں دن قمیص دے دن بھی ایک دی قمیص ہے، حضرت یعقوب علیہ السلام آپ نے قمیص دکھی تے آپ نے فرمایا قمیص میرے پتر یوسف دیا، آپ نے گلے نہ لایا تے سارا اس دو تے خون لگایا ہا، جو ہی آپ نے قمیص گدھی، قمیص گھنر تو بعد آپ نے قمیص دکھا، دیکھن تو بعد آپ نے فرمایا تساں اپنے گالی دے وچ سچے کوئی نہیں، مگر فصبر جمیل، ثابت بہترین صبر ہے، تس تھوڑے جتنی گلاں انہاں دے وچ کوئی سچائی کوئی نہیں، رب بہتر جاندا ہے، میں رب تو مدد طلب کرے نا۔ ہن جس وقت ایک گل کیتی کہ حضرت یعقوب علیہ السلام نے قمیص دتا نا، قمیص دیکھ کے پہلے سینے نال لایا، سینے نال لاون تو بعد آپ نے قمیص جو ہی کھولیا، قمیص کھولن تو بعد آپ نے قمیص کو دتا سارا خون ہے، دیکھن تو بعد آپ فرمائیں یار کیسا ادب والا بھیڑیا کیسا ادب والا ہا کہ میرے بیٹے یوسف کو کھا گئے مگر اس دی قمیص دے اتے کوئی ضرب نہیں سلائی، یعنی اس دا کوئی قمیص پھٹا نہیں، کڑے نشان نہیں لگا، قمیص دے وچوں میرے بیٹے یوسف کو کھا گئے مگر قمیص دے اتے کتھیں پار دا دے پیراں دا کوئی نشان بھی نہیں۔ ہن جس وقت براہما نے ایک گل سنی نا حضرت یوسف علیہ السلام سارے انہاں اے تھی گئے، پریشان تھی گئے، ساڈا جتنا منصوبہ ہا وہ تے سارا ناکام تھیندا پائے، ہن انہاں کیا کیتے، دن بابا جی رکو، بھجن جنگل دے اندر گئے نے، جنگل دے اندر پہنچن، وانج کے اتنا ایک بھیڑیا کو شکار کیتے نے، زخمی کیتے نے، ان کو رسیاں نال پا کے زخمی کر کے ادھے ڈاند تروڑے نے، ایک ڈاند ادھے اگلے تروڑے نے، تروڑن تو بعد ایک دمبا ذبح کر کے ادھے منہ دے اتے سارا خون لائے نے بھیڑے دے اتے، اور ان کو بھیڑے کو بدھ کے تے حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ دے اندر گھنے، اور جس وقت آپ دی بارگاہ دے اندر گھن کے آئین آپ نے لکھے، آپ نے فرمایا ظلم کیتا ہے اے بھیڑیا تائیں میرے یوسف دنال، ہون بھیڑیا اتے آسمان آلے پاسے منہ کر کے تے رب تو عرض کریں دے اے میرا مالکا آج میں کو بولن دی طاقت عطا فرما، آج میں کو تیرے نبی دنال کلام کرن دا موقع دے۔ اللہ تبارک و تعالیٰ نے اس بھیڑیے دی سنی اور اللہ تبارک و تعالیٰ نے بولن دی طاقت عطا کی تھی۔ ہن حضرت
یعقوب علیہ السلام نے فرمایا اے بھیڑیا تے میرے یوسف کو کھا دے، تے ظلم کیتے۔ بھیڑیا دن میں نہیں کھادا، تھوڑے یوسف کو میں نہیں کھادا۔ آپ نے فرمایا تیرے کو کیڑی دلیل ہے؟ حضرت یعقوب علیہ السلام بھیڑے کو آدھے پن تیرے کو کیڑی دلیل ہے کہ تے میرے یوسف کو نہیں کھادا؟ ہن بھیڑیا کیا آدھا پیے کہ تھوڑے بابا حضرت ابراہیم علیہ السلام دے اتے جیڑے صحیفے نازل تھا، صحیفے نازل تھا، اس دے وچ 4 چیزاں لکھے ہویا ہن بھی 4 چیزاں دے اتے نبیاں دے جسماں کو تکلیف دیونا رب نے روک دیتے۔ 4 چیزاں نبیاں دے جسم کو تکلیف نہیں دے سکتے، نبیاں دے جسم کو نہیں کھا سکتے۔ سب تو پہلے اگ، اس موقع دوتے جس وقت نمرود نے حضرت ابراہیم علیہ السلام کو اگ دے اندر سٹیا، تو رب نے فرمایا قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، اے اگ میرے ابراہیم دوتے برد یعنی ٹھنڈی تھی و سلاما علی ابراہیم۔ پہلا اگ نبیاں دے جسم کو تکلیف نہیں دے سکتی، دوجا نبیاں دے جسم کو مٹی نہیں کھا سکتی، تیجا نبیاں دے جسم کو جانور چیر پاڑ نالے جانور نہیں کھا سکتے، درندے نہیں کھا سکتے۔ انہاں صحیفیاں دے وچ جس وقت رب نے نازل کیتا، رب نے تمامی جانوراں کو چیرن پاڑا نالے جانوراں کو چرندیاں کو درندیاں کو رب نے روک دیتا، میرے نبیاں کو تسا تکلیف نہیں دیں گے۔ تے آپ نے پوچھا کہ خون کیویں لگا؟ تیرے منہ دے دند ترٹن، کیویں ترٹن؟ تیرے منہ دے سارا خون ہے، تیرا منہ دسے نہ پیے کہ تو واقعی یوسف کو کھا گئی۔ اس بھیڑے نے آکے اے یعقوب سلام ہونے تھوڑے تھے، تھوڑے ابا و اجداد دے تے، میرا بھائی اسا کٹھے آسے مصر دے وچ، میرا بھائی بیا بھیڑیا مصر دے وچ میرے چو نکھڑ گیا جنگل وچ، میں اس کو لبدا لبدا تو ٹبدا پیا ہامی تھوڑے بیٹیاں میں کو پکڑ گئے پکڑ کے ایک دمبا سبا کیتے نے، میرے دند تروڑے نے، میرے دند تروڑے نے، تروڑ کے میرے منہ دے اوتے خون لائے نے۔ آپ نے فرمایا اچھا ہن تیرا اگے کیا ارادہ ہے؟ اگے تو کیا ارادہ رکھدا ہے؟ کتنا ونجن دا ارادہ رکھدا ہے؟ آدھے سونا میں جتا بھی ونجا اگے جتو دا ارادہ ہے، مگر ہن اتنا نہ رہا سا، اس جگہ دے تے نہ رہا سا جتا نبیاں دی اولاداں نبیاں کو تکلیف دے میں۔ اگے یوسف بھی نبی ہے، یعقوب بھی نبی ہے، اڈے بھرا اڈو پتر نبی دن، اڈو بھائی نبی دن، نبی دے بھائی بھئی اس علاقے دے اندر جتنا ماحول اتنا خراب تھی چکا ہے کہ نبیاں دے اولاداں نبیاں کو دنال اے ظلم و زیادتی کریں دے پہن، نبیاں دنال ظلم و زیادتی تے دور دی کر رہ گئی، جانوراں دنال درندیاں دنال جنہ دی زبان کوئی نہیں، جڑے بول نہیں سکتے، انہاں دنال ظلم و زیادتی کریں دے پہن۔ اس جگہ دے اتے جتا حالات اس طرح دے خراب تھی ونجن اتے میں نہیں رہ سکتا، اے جواب دیتا۔ اور اس خود اندر حضرت یوسف علیہ السلام کو بھائی سٹ کے آ گئے، 3 ڈی محدثین نے لکھا ہے 3 ڈی آپ اس خود اندر رہ گئے۔ تیجے ڈی قافلہ آیا، تیجے ڈی چوتھے ڈی بھائی واپس ہے، تیجے ڈی قافلہ آیا، قافلہ ہی کا آیا رک کے انہاں خود نال قیام کی تے تھوڑے فاصلے دوتے پچھو آندا پیا ایک انہیں چو گئے پانی گھنن واسطے، وہ اپنا ڈول خود اندر سٹے۔ ہن اللہ تبارک و تعالی نے حضرت جبریل امین کو حکم دیتے، جبریل امین کو حکم دے کے فرمایا نے ون میرے یوسف کو چاہ کے تے ڈول دے وچ ملا دے، ڈول دے وچ ملا دے۔ ان
جڑا پانی دی حاجت رکھ دے یہ انہیں بڑا زور لائے بھئی پانی آج بڑا وزنی ہے، وزنی تھی گئی ہے پانی. اس نے چھکے کیا دے دے کہ ایک خوبصورت بچہ اس دے وچ بیٹھے. وجاءت سیارۃ فارسلوا واردہم فادلی دلوہ قال یا بشرا ھذا غلام. کیا ہی خوشی دی گل ہے. قال یا بشرا بڑی خوشی دی گل ہے. ھذا غلام ایک میں کو تے غلام ملے بڑا خوبصورت ہے بھئی کو وچے سا آگے ون کے او قافلے والے تو یوسف علیہ السلام کو لکا گئے تھے. پانی دوبارہ بھرے انہیں پانی میٹھا نکلے خود وچوں انہاں سارے نے پانی بھرے پیتے. پیمر تو بعد اگے ٹرے. چوتھے دن آپ دے بھائی آئے آپ کو دیکھنا آستے بھی دیکھو تا صحیح. دے دن کیا دے دن کہ یوسف کنویں دے اندر موجود کوئی نہیں. دے دن نشان لگے پہن قافلے دے انہاں جڑا ارادہ آئی بھی قافلے والے کوئی گھن ویسے یوسف ہی تو لگا ویسی انہاں پیچھا کیتے قافلے دا. ہن قافلہ ایک جگہ دے تے قیام کرے دا پیا ہا انہاں کولو ونج کے آدن بھی تسا ساڈے غلام کو کڈ کے آئے وے. انہاں نے آکے ساڈے کول کوئی نہیں. بعض گلاں باتاں چلن تو بعد وہ من گئے. آپ نے فرمایا کہ اساں کو ویچنا ہے. این دے دو غلط چیزاں دے ایک تے اے جھوٹے خواب دسیں دے ایسے قصے گھڑیں دے کہ جن دی انتہا کوئی نہیں. دوجا بھاج پوندے ہاں تساں کو نہیں دے وے تے ساکو ان دے بدلے ساکو قیمت دیونی پوسی. انہاں کہ اساں اپنا مال اور ساز و سامان گدی وینے ون کے مصر دے وچ وچیسوں تو بعد پیسے آسن. انہاں نے آکے نہیں ایویں نہیں دیندے. انہاں نے آکے ساڈے کولو 18 سکے ہن پے کوئی کھوٹے سکے. انہاں نے آکے بھاویں جے جے تساں ساکو دیو دے سو بعد وچ ونجن دے سو. وشراؤ بثمن بخس دراہم معدودہ وکانوا فیہ من الزاہدین. حالانکہ یوسف علیہ السلام دے بھائیاں کو کوئی سکیاں دی حاجت نہ مگر انہاں سکے گدے کیوں بھئی اے نہ ہوئے کہ یوسف انہاں تو چوری نکلنا پو اے پیسے بھری کھڑے ہو سی انہاں کو چیز دی قدر پوسی انہاں کو چیز دی قدر پوسی. ہن کیا کیتے انہاں 18 سکیاں دے بدلے یوسف علیہ السلام کو بیچ دیتے. ہن یوسف علیہ السلام مصر دے اندر پہنچ گئے. اتنا بولیاں لگنا شروع تھی گئی. جس وقت مصر دے اندر بولیاں لگنا شروع تھی ہیں ہر طرح دے لوگ ہیں آپ کو خریدن واسطے. طرح دے لوگ آ گئے. انہاں دے وچ ایک بڈھڑی اما جیڑا ایک درہم گدی ودی ہوئے وہ بھی کسے کھاتے دانا. کسے نے آکے اے اما کوئی ایک درہم دے بدلے ایسا سونا بچہ تے کو مل دے. اس اما نے آکے میں کو پتہ ہے ملتا نہیں مگر جی میں سونا ہے نا یہ عام نہیں. اگر قیامت دی دوہار رب نے خریدار میرے یوسف کو خریدار والے کیڑے ہیں کہ کیڑے میرے یوسف کو اپناونا چاہتے ہیں اپنے کول خدمت کرنا چاہتے ہیں. چلو بیا کو جنا انہاں دے وچ نہ تے میرا آوے سی. بس ٹائم مکمل تھی گئی ہے. آئندہ جمعۃ المبارک یہ تو اگا چلے سوں. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.